السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. सूरह अल-मुमिनून और 18वें पारे का आगाज हो रहा है और इस सूरत की पहली 11 आयात मैंने तिलावत की है आपके सामने। अगर अल्लाह आपको मौका दे तो घर जाकर तर्जमा तफसीर का कुरान खोलें और 18वें पारे के शुरू में इस सूरत की 11 आयतें बातर्जमा जरूर पढ़ें और मजा आएगा इंशाअल्लाह। अल्लाह ताला फरमा रहे कद अफलहल मुमिनून, तहकीक कामयाब हो गए मोमिन। और आगे फरमाया कि मोमिन हैं कौन, उनकी सिफतें और अलामतें अल्लाह ने बयान फरमाई। मोमिना दी पहली सिफत यह है कि वो अपनी नमाज के अंदर खुशू खुजू इख्तियार कर दे। नमाज कायम करने का अल्लाह ने हुक्म दिता है। खुशू खुजू एक अहम तरीन जुज़्व है नमाज का। नमाज इस तरह पढ़ना, एक दिन जनाब जबरील अलैहिस्सलाम तशरीफ ले आए। इन हदीस जबरील के अंदर बुखारी मुस्लिम से मौजूद है और एफ ए दे अंदर इंटर के अंदर जो बच्चे इस्लामियात पढ़ते हैं ना, वो तकरीबन दूसरे नंबर से ये हदीस है, हदीस जबरील। सुभान अल्लाह। कदी कदी आप इंसानी शक्ल च आंदे और कदी कदी पर्दे के पीछे आके गुफ्तगू फरमा दे, कदी कदी असल शक्ल च भी आंदे। और ये बात ज़हन च रखना कि असल शक्ल में ज़माने नबूवत में आप सिर्फ 2 मरतबा तशरीफ ले आए असल ओरिजिनल हालत च। एक उस वक्त जदों पहली वही का आगाज होया गारे हिरा अंदर,
تو دوسرا اس وقت جدو سرکار نو رب نے آسمانہ تے بلایا معراج دے موقع تے آپ سرکار فرماندے نے میں دیکھیا زمین تو لے کے آسمان تک پر جناب جبریل علیہ السلام تشریف، لیکن آج آپ انسانی شکل چاہے نہاتے دھوتے انج جی ہنے ہی واش روم چو نکل کے بندہ تے بالکل یس ہو کے آدھے نا، ذرا بھی کوئی گرد و غبار نہیں، کوئی سفر دے آثار نہیں. تے صحابہ کرام کہندے نے بھی چٹے سفید کپڑے تے کالے سیاہ بال آئے میرے اور تواڈے پیر مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے اتحیات دی شکل چ بیٹھے. اے جڑا بڑا اچھا مقام ہے تعلیم و تعلم واسطے نا. تے صحابہ کہندے نے جڑا راوی بیان کر دے اے بندے آیا بندہ تے سرکار دے سامنے ادب نال پیار نال محبت نال بیٹھ گئے تے انہوں نے آن والے بندے نے اپنے اینا ہتھاں نو اپنے رانا تے رکھ لے انج کر کے. اے ادب دا مقام ہے. سرکار دے سامنے بیٹھ گئے تے بیٹھن تو بعد انہوں نے 4 سوال کیتے. کتنے؟ 4 سوال. سب تو پہلے پوچھ دینے کہ اے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے دسو مل ایمان، ایمان کیا ہے؟ آپ سرکار نے فرمایا بھی ایمان یہ ہے کہ تو رب تے ایمان لیا، اللہ دے فرشتیاں تے، رب دے کتاباں تے، اللہ دے رسولاں تے آخرت دے دن تے آخرت فرمایا بھی تو اچھی بری تقدیر تے بھی ایمان لیا. عمومی طور تے 5 چیزاں ایمان یاد لوگ بیان کر دینے، لیکن اس حدیث میں سرکار نے 6 چیزاں بیان فرمائی جن سے تقدیر کا ذکر بھی فرمایا. لیکن اللہ پر ایمان، رسولوں پر ایمان، کتابوں پر ایمان، فرشتوں پر ایمان اور آخرت کے دن پر ایمان. اے 5 چیزاں تے عام نے نا جی. تے 6 نمبر تے تقدیر فرمایا اے ایمان ہے. تو کہنے لگے صدقتا، تسی صحیح فرمایا، تسی صحیح فرمایا. صحابہ کہنے لگے ویسے بڑا تعجب کیتا بھی آپ ہی سوال کر دے تو بات یہ بھی کہنے دے بھی تسی صحیح فرمایا. یہ بھی چنگا سوال پوچھنا لگ گئے. تعجب کرتے رہے لیکن خاموش رہے. تعجب کسی گل تے ہوئے بھی تے بندے نو صبر کرنا چاہیے. بعض بندے بے صبرے ہو کے اور صبر ہی بول پہ تقریر اندر، بیان اندر یا کسی اور معاملات یہ بھی صبر دے منافی. صحابہ کہتے ہیں تعجب تو بڑا کیتا لیکن بولے نہیں، بڑا تعجب ہے. دوسرا سوال کر دینے مل اسلام، اے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دسو اسلام کی ہے؟ سرکار نے فرمایا کہ وہ 5 چیزاں ارکان اسلام. آپ نے فرمایا کہ شہادت دینا اللہ رسول دی تے نماز، روزہ، حج، زکات، یہ 5 چیزاں سرکار نے بیان فرمائی ہیں. تیسرا سوال کر دینے احسان کی ہے؟ اے ذرا گل دھیان نال سمجھنا نہیں. احسان کی اے میں جی آیت پڑھی ہے نا کہ وہ اپنی نمازوں میں خشوع اختیار کرتے ہیں، ان تعلق کے اندر کہنے لگے جی احسان کی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ، اس طرح نماز پڑھ، اس طرح عبادت کر گویا کہ تو اپنے رب نو ویکھ رہے، اپنے رب نو ویکھ رہے. تو اگر ایک کیفیت پیدا نہ ہو سکے تو کم از کم یہ سمجھو کہ میرا رب مینوں دیکھ رہے، میرا رب مینوں دیکھ رہے. یہ ہے نماز کے اندر خشوع اور خضوع، اور ان کا نام احسان بھی ہے. ایک احسان تو یہ ہوتا ہے نا کہ کسی بندے دے 2 روپے بنتے نے اسی 5 دے دیے، کسی بندے کا اینا غصہ بنتا سی اینا دے دیے. یہ احسان ہوتا ہے عمومی طور پہ، لیکن سب تو بڑا احسان یہ ہے کہ بندہ نماز پڑھے بڑی توجہ نال، بڑے دھیان نال تے بڑے خشوع خضوع نال. اللہ اکبر. ساڑھے جماعت دے قائدین گزرے نا، انہوں چو ایک ایسا بھی نام ہے، بہت ابھی دور نہیں قریب دی گل ہے. ساڑھے استادہ نے کئی دفعہ گل بیان فرمائی، ڈاکٹر صاحب تشریف فرما کہنے لگے انہوں نے پیر تے کوئی مسئلہ بن گیا، انہوں نے کہا جی انہوں کو تھوڑا جائندہ آپریشن کرنا پائے گا تو تانوں بے ہوش کرنا پائے. انہوں نے کہا جی بے ہوشی جی تو انہوں نے کوئی 5 دن میں شاید
ایسی چیز کے جنہوں نے کہا بھی میں نہیں صحیح سمجھتا. انہوں نے کہا جی تھوڑا علاج بھی کرنا ہے. تو کہنے لگے تسی انج کرو میں وضو کر کے نماز شروع کر دینا, جدوں میں سجدے چلا جاواں اللہ دے قریب ہو جاواں تسی اپنا کام کر لیا. انہوں نے نماز شروع کر دیتی, انہوں نے ڈاکٹر اپنا کام کر لیا, انہوں نے اندازہ ہی نہیں ہوا یعنی کہ اتنا رب دے قریب. تے ساڈیاں نمازاں, علامہ اقبال بھی پریشان ہو گیا. انہوں نے کہا بھی تیری نماز بے حضور, تیری نماز بے حضور, تیرا امام بے حضور, ایسی نماز سے گزر, ایسے امام سے گزر. کی فائدہ ہے ہوئی نماز دا پتہ ہی نہیں. کھڑے نماز اندر دھیان کہا رہے, دکاناں تے کاروبار تے. وہ ایک دن زور یا اثر دی نماز پڑھائی حضرت صاحب نے, ایک بندہ کھڑا ہو کے کہتا جی تسی 13 رکعتاں پڑھائیاں نے. میں نے کہا یار میں 4 ہی پڑھائیاں نے. میں بندے کو پوچھا سجے کھبے, وہ سارے کہا جی 4 ہی پڑھیاں نے. تو انہوں نے کہا بھی تینوں کیویں 3 لگے نے, اے دیکھنا تے دھیان نال ساڈیاں نمازاں تے کی حال. کہنے لگا جی میری 4 دکاناں نے تے نمازیاں رکعتاں بھی 4 نے. میں ہر رکعت اندر ایک دکان دا حساب کتاب مکمل کرنا, کی آیا کی گیا کیویں بنیا بنایا. تے اج نماز اندر میری 3 دکاناں دا حساب ہویا ہے, 4تھی دکان رہ گئی ہے. میں سمجھا کہ رکعت بھی رہ گئی. حساب لمبا چڑا ہو گیا ہوگا نا, کسی نے بمبو زیادہ لا لیا انہوں کو. انہیں جی اج 3 دکاناں ہو گئی نے, 4تھی دکان ہی رہ گئی. یعنی کہ ساڈیاں نمازاں دا یہ حال ہے. کوئی مسجد دے بالے چیک کر رہا, کوئی لینٹر چیک کر رہا, کوئی ادھر دیکھ رہے. انہوں کہتے ہیں التفات نظر, التفات نظر اے غلط ہے. اللہ تعالیٰ معاف فرمایا, قبول تو رب نے کرنی ہے, لیکن جب نماز پڑھی ہے نا تو پھر اللہ جانتا ہے دھیان رب والی ہونا چاہیے. اور یہ بات ذہن چ رکھو, جہاں بندہ چاہتا نا میری فقیری ختم ہو جائے تو میری غربت ختم ہو جائے تو مینوں کسے دی لوڑ ہی نہ رہے, اللہ رب العزت جہاناں دے وچوں ہر ایک دے کولوں بے نیاز کر دے. انہوں چاہیے وہ نماز پڑھے خشوع خضوع نال. اللہ رب العزت حدیث قدسی اندر فرمان دینے, میں تیرے ہتھاں نوں رزق نال بھر دیاں گا, بھر دیاں گا. ایک تے دوسرا تینوں میں تیرے وقت نوں بڑا قیمتی بنا دے گا. میں تینوں ایویں ادھر ادھر کماں چ مشغول نہیں کراں گا. تے اگر تو نماز دے اندر ہینگی پھینکی ماری نا تے نماز تے عبادت دھیان نال نہ کیتی تے پھر تو جنہ مرضی کر لے, میں تینوں اینا ہی مصروف کر دے گا تے سچ مچ کان کھوکن نوں ٹائم نہیں ملے گا. نالے میں تینوں فقر دیاں گا, غریبی دیاں گا, تے نال تینوں ایویں مصروف کر دے گا. کئی بندے ایویں مصروف ہو جاندے نے ایویں, وہ اللہ تعالیٰ نے یہ مصیبت عذاب پایا ہوندا, ادھر فرق ہوئے ادھر, ادھر فرق ہوئے ادھر, ادھر ادھر, ایویں رات ہو جاندی. نہ نماز نہ روزہ نہ کوئی نیکی, اوویں سو گئے اوویں اٹھ پئے. نہ بھئی نہ عبادت کرنا رزق چ برکت ہوندی تے عبادت بھی وہ جی خشوع خضوع نال ہوئے. اے رب نے سب تو پہلی صفت بیان فرمائی 18ویں پارے اندر. اگر اللہ توفیق دے وے کسی تفسیر نو پڑھنا, اس آیت دی تفسیر نو پڑھنا, دوسری آیت الذین هم فی صلاتہم خاشعون, رب دے سچے مومن او نے جنہیں نماز پڑھ دے نے مکمل خشوع خضوع نال. اے توجہ کرنا ذرا, آپ سرکار تشریف فرما نے مسجد دے اندر, ایک بندہ آیا حدیث پیش کر رہے, انہیں نماز پڑھی تے نماز پڑھی نہ پڑھی رنگی, نہ رکوع سجدہ پورا کیتا, نہ باقی معاملات پورے کیتے. تے انہیں سلام پھیرے, آپ کہندے نے ارجع فصلی فانک لم تصلی, اور چل واپس جا نماز پڑھ, تو نماز پڑھی ہی نہیں, تو نماز, حالانکہ میں نبی پاک دے سامنے پڑھ کے آتا ہے. ایک باری آیا پھر فرمایا, دوسری باری آیا پھر فرمایا, تیسری باری آیا پھر فرمایا. کہنے لگا سرکار مینوں تے ایہو جی آندی تے تسی آپ دس دو مینوں. پھر آپ نے دسیا بھی اطمینان نال رکوع کرو, اطمینان نال سجدہ کرو. جڑا سجدہ تے رکوع ہی صحیح نہیں کردا تے نماز ہی نہیں ہوندی. تے کئی بندے بس بریکے لے جاندے نے. وہ بندہ سی پٹھان مسجد چلا گیا, انہیں چھتنا یکدم جناب ایک نے وضو بھی نہ کیتا, وہ سلام پھیرا, انہوں نے کہا ہاں بھائی جماعت مل گئی تھی. انہوں نے کہا ہاں ہاں, وہ وضو کے چکروں میں پڑ جاتا, جماعت نکل جاتی, وضو کے چکر میں پڑ جاتا, وہ وضو تو بغیر نماز پڑھ گئی. ایک اور حضرت صاحب نے پوچھا بھی وضو تو بغیر نماز ہو جاتی, ایسے کالے بڑے مولوی صاحب تو نہ بولے تو بندہ کہندا ہو جاتی ہو جاتی. انہوں نے کہا بھی تو بڑا کالا ہے, میرے تو پہلے ہی بول پہ ہے, تو چلو جی تو کہہ دیتا ہو جاتی تو دلیل کیوں نہیں, میں کئی باری پڑھی میں وضو تو بغیر. ان کی ساری صورت حال ہے, نماز تو بغیر وضو تو بغیر نماز نہیں ہوتی. نماز وہ نماز بڑی جلدی انہیں پڑھی, اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم. انہوں نے کہا حضرت خان صاحب یہ کیا, اور انہوں نے کہا چھوڑو کوچا, اپنا کام جلدی جلدی, اور اللہ کا کام ایسا ایسا, اللہ کا کام بھی جلدی کرنا چاہیے.
ان کی نماز انج کر کے نا مروڑ تروڑ کے او شروع دیتی ولیٹ دیندے نے اللہ دی قسم حدیث میں جاندا ہے ایکو جی نماز آسماناں تے جاندی نہیں انج کر کے اڈن دی کوشش کر دی ہے اندے پرتے نے لا دیتے نے سارے تو پتہ نماز بد دعا کر دی نماز کہندی جویں اے بدبختا جویں تو مینوں ضائع کیتا ہے اللہ تینوں بھی ضائع کر دے نماز بد دعا کر دی میرے بھائیو نماز اطمینان نال سکون نال کی پتہ کہ زندگی دی آخری نماز ہوئے کی پتہ ہے ایسی فجر پڑھی زور دا کسی نے گارنٹی ہے تو پھر ہر نماز آخری نماز سمجھ کے پڑھو اے احسان سرکار نے فرمایا بھی احسان اے ہے عبادت اس طرح کرو جو میرا رب نو ویندے پے ہو تو جے اے نہیں تو کم از کم اے سمجھو بھی اللہ منو دیکھ رہا ہے تو ایک وہ احسان ہوندا ہے زیادہ دینا کسی نو وہ کہندے نے کتے کوئی شادی کرنی ہوئے نا کسی گھر کو رشتہ ناتا کرنا ہوئے یا کسی نے کاروبار کرنا ہوئے یا اندر سفر کرو تو یا اندر کھانا کھاؤ اس سے بڑے نتارا ہو جائے کہ بندہ کیسا ہے تو جرا کھانے دی ٹیبل تے انصاف نہ کرے وہ تھوڑے دھی پتر نال بھی انصاف نہیں کر سکتے رجیکٹ تو کئی بندے بڑے سیانے ہوندے حضرت صاحب فرماندے نے بھی ایک کھانا ہوندا ہے انصاف دا توجہ ہے گلاں آخری نے ایک کھانا ہوندا ہے انصاف دا بڑی مزے دی بات بچے بھی دھیان نال سنو ایک کھانا ہوندا ہے انصاف دا ایک کھانا ہوندا ہے عدل دا ظلم دا تے ایک کھانا ہوندا ہے احسان دا اے تے بھی احسان آ گیا عدل دا کھانا انصاف دا کھانا اے کہ تین بوٹیاں نے تین ہی بندے نے تینوں نے ایک کھا لی انصاف ہو گیا احسان کی ایک بندے نے اپنی بوٹی کھا لی تو دوجا بندہ بڑا سارا حوصلہ کر کے دلوں ہو کے احترام کر دیں حضرت صاحب اے بھی تسی کھا لو یقیناً انہوں اجر تو ملے گا اندا اے انہیں احسان کیتا ہوں تے کوئی گل نہیں اچھی گل ہے احسان کرنا چاہیے لیکن کئی بندے کھانے دی ٹیبل تے بھی ظالم بن جاندے نے او کیویں بھلا ظلم دا کھانا کھاندے نے ایک بوٹی بعد کھان نال اوندا کوئی جسم اس سے پہلے باڈی بلڈر نہیں بن جانا ایک بوٹی نال کچھ بھی نہیں ہونا لیکن ان دی طبیعت دا اندازہ ہو جائے گا بھی یہ بندہ ایسا بد وقت کھانے تے بھی انصاف نہیں کرتا پیا یہ ساڈے نال معاملات بھی انصاف نہیں کرے گا وہ اپنی بوٹی کھا کے نا آپ دی کھا لیندے وہ بچے چھوٹے چھوٹے تو پھر آندا او جہاز آندا پیا اوتھے او جہاز آندا وہ نال دا اٹھا میں تے اون دی بوٹی پھڑ کے کھا گیا وہ بھی کھا گیا اس ایک بوٹی نال اوندا بننا کچھ نہیں اوندا نقصان کوئی نہیں ہونا لیکن اس بندے نے ظلم کیتا ہے ظلم دا کھانا کھادا ہے دعا کرو اللہ ظلم تو ہر جگہ تو بچائے سن تو کئی بندے گھراں چ جا کے ظلم کرتے ہوندے نمازی نے پرہیزگار تے گھر جا کے بیویاں نوں مارنا شروع کر دیندے بھائی نہیں کئی نمازی ظالم ہوندے ایسا نہ کرو نماز پڑھو خشوع خضوع نال تے اللہ جاندا ہے جدوں خشوع خضوع والی نماز پڑھاں گے انشاءاللہ ادھروں سے سلام پھیراں گے ادھروں قبولیت دے پروانے آ جان گے اللہ ایسی نماز پڑھنے دی توفیق دے اور عمل دی توفیق بھی عطا فرمائے بیمار آواز سے پریشان ہو اس دعا کر یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم زدنا ولا تنقصنا واکرمنا ولا تہنا وآتنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علینا وارزنا وارضعنا اے اللہ اپنی رحمت نظر صبر و معاف فرما اللہ جی سڑے حالت رحم فرما اے میرے اللہ سڑے ملک پاکستان دی خیر فرما دنیا بھر دے مظلومہ دی مدد فرما کشمیر فلسطین دے مظلومہ دی بطور خاص مدد فرما یا اللہ جڑے ظالم نے انہوں نے نیست و نابود کر دے تباہ و برباد کر دے عبرت دا نشان بنا دے اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا اسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اللہ اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما اے میرے اللہ سارے جسماں دے وچوں ایک ایک عضو نوں تا حیات صحیح فرما دے ایک ایک بیماری اور وائرس نوں نکال دے
ایک ایک عضو نو اللہ ساری زندگی واسطے صحیح فرما دے، تا حیات سے تو عافیت عطا فرما دے یا اللہ۔ جنہیں مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے معاف فرما دے، عزیز و اقارب فوت ہو گئے نے انہوں نے معاف فرما دے، خاص کر جنہوں نے والدین فوت ہو گئے یا اللہ انہوں نے والدین نو معاف کر کے جنت والا مقام عطا فرما دے یا اللہ۔ جنہوں نے والدین دی نعمت موجود ہے انہوں نے بچیاں نو اس نعمت دی قدر کرنے دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا یا اللہ، جب تک زندہ رکھنا اپنی توحید تے قائم رکھنا، جدوں بھی موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر کرنا۔ اے میرے اللہ رزق حلال عطا کر دے، حرام تو بچن دی توفیق دے دے، تنگ دستیاں دور کر دے، مشکلاں آسان فرما دے، دو میں جہان آباد کر دے، حاسدین دے حسد تو بچا، ظالمین دے ظلم تو بچا۔ اے میرے اللہ ہر قسم دی نظر بد تو بچا لے، ساری زندگی سکھ چین عطا کر دے۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم خذهم اخذ عزيز مقتدر۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔